دھول نظر دی وے، کینوں حال سناواں۔ پئی ہجر چ مردی وے، ڈھیاں سخت سزاواں، سخت سزاواں۔ واہ میرے سوہنیا اللہ، پتہ نہیں ایہہ غریب کیوں بنائے ہن۔ جے غریب بنا ای چھڈیا یا تاں تھوڑا ساڈے ساتھیا، آہ جیہڑے متھے دے لیتھ ہن، تھوڑا او سدھے چا کریا۔ جمے آسے تے ساتھیا غربت دے وچ، مرنا ہے تاں وی غربت دے وچ ہی، مینوں تاں معلوم ہوندا پیا مرنا ہے۔ تیڈیاں تیڈیاں سکیماں ساڈے ملک وچ بنیاں کھلیاں نو۔ فلانا بادشاہ انج پیا کریندا ہے، فلانا انج پیا کریندا ہے۔ اسی غریب نا او ساتھیا دویاں دے وچ ہی پئے سمنے آں تے پئے اٹھینے آں۔ پتہ نہیں ساڈے ولوں کدوں ایہہ مصیبتاں جانیاں۔ او میرا پترو، کوئی پیسہ دیویں آ جو چاہ بنا لئیے آ یا گراں کھا لئیے آ۔ بہویں نا ابا۔ او حال۔ توں مینوں ایہہ گل دس ابا۔ ہاں۔ میں ATM دی مشین تاں ہوئی ہم کوئی نہ، جے دے کارڈ پاونا ہے تے پیسے نکل آونے نو۔ توں ستا ہویا ہاں، جے میں لوکاں دیاں ڈھاریاں توں دوہا چا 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 تے تداراں دے تداراں نوں ایتھے سٹیا۔ ہن ایہہ دوہا تھپدا پیا۔ ابا، اج تھاپیاں لین کوئی وی نہیں آیا۔ جس ویلے کوئی تھاپیاں لین آوندا ہے نا، ہاں۔ جیویں پیسے ہوسن میں اسے وقت اپنا کڈھ تے پیو نوں دیساں۔ مڑ بھاویں دل کری تاں چاول اتھوں منگا تے کھا لئیں، دل کری تاں اپنا چاہ تے پاپے کر لئیں۔ میرا پتر، بہوں بھکھ لگی ہے، شوگر والا بندہ تے بھکھ، او پتر، شوگر والا بندہ، میں کدے جاواں دس؟ ابا، یقین کر کسے ویلے میرا دل آہندا ہے وی کاش تھا تے مر جاواں۔ کیوں میرا پتر، تیرے دشمن مرے؟ ابا، کجھ تیریاں وی غلطیاں ہن۔ اگر او ساتھیا میں پڑھیا نہ ہم، تاں اس ویلے کم از کم میں کسے ہنر تے چھڈیا، تاں اج ایہہ نوبت نہ آمدی۔ انجے گل۔ ہیں؟ جنہاں دے ہنر ہوندے نیں نا، انہاں دے سونے دے ہتھ ہوندے نیں ابا۔ نائیاں نوں ویکھ لا، اک بلیڈ اے، ہیں؟ 2 منٹ داڑھی تے ہتھ مریندے، تیلا تے صابن دا لایا تے 150 لے لیندے۔ انجے گل۔ انجے گل ہے نا؟ انجے، انجے۔ جے وال کٹیندے نیں تے قینچی او ساتھیا انہاں اتے واری ٹھپاونی ہوندی۔ ہاں۔ تے تتر تتر تے وال ہو، کتنے پیسے بندیاں توں لیندے؟ بڑے پیسے لیندے۔ سکوٹر والے مستری کیویں لے لیندے؟ بڑے پیسے لیندے۔ تے ابا توں مینوں ہنر تے چھڈیا، اج دے اپنا دوہے دے وچ تاں مینوں ہتھ نہ دسنے پوندے۔ سچیندا میرا پتر، میں وی ایہو ہاں، میں بہوں وڈی غلطی کیتی ہے۔ اولاد نوں جیہڑا میں خراب کر بیٹھا نا، میں خراب کر بیٹھا۔ ابا، میری تاں جدوں وی شادی ہوئی نا، ہاں۔ یقین کر جا، میں تاں اولاد نوں سکول والے پاسے نہیں گھلنا۔ کیوں؟ اوئے ابا، غریب بندے واسطے نوکریاں وی اوکھیاں نو۔ ہاں۔ پڑھاون اوکھا، فیساں اوکھیاں۔ بالکل۔ تے ہنر تے چھڈیساں۔ ہاں۔ اپنا سونے دے ہتھ اس نے، جتھے دل کریسن اوتھے کر لیسن۔ میں جو غلطی کر بیٹھا، ہن تینوں تاں میں نہیں نہ کرن دیندا غلطی۔ آ ابا، میرا دل بھیڑا ہو گیا تیری وجہ توں۔ انج آئے۔ ہاں۔ توں ادا گھر چل۔ ہاں۔ تے میں انج کرے نا، او اپنا شتندر نا، ہاں۔ دامے دا۔ ہاں۔ او تاں لے دیاں 150 دیاں تھاپیاں۔ ہاں۔ تے 50 دے دیاں تے 100 آکھیا نے وی دھمی لے لویا۔ میرا دل ہے میں اودوں 100 لایم نا۔ 20 دا تماکو وی لے۔ 20 دا تماکو لے لیساں تے 10 دی پتی تے 10 دی کھنڈ۔ ہاں۔ پچھے بچنا ہے 60۔ 60۔ 60 چوں 20 روپیاں دے پاپے لے لیساں۔ ہاں۔ تے 40 دا لایم نا دودھ۔ تے چاہ بنا تے اپنے پیو نوں دینا۔ تیرا بھلو، تیرا بھلو۔ ہاں، توں اتنا تے اتا جیہڑا ہی نا، او بٹھا تے بہو۔ میں جاندا پیا، جاندا پیا۔ ابا دھیان نال جاویں، تلکن جئی ہے تے نہیں ڈھا تے نا، اپنا چوتڑا شوتڑا نہ بھنی کھلا ہوویں۔ آ میرے اللہ، توں تے ساڈی قسمت بنائی ہے۔ چل تلو، اے آ تے سری، پہلے پیو دی چاہ دا تو اتار۔ ہائے۔ میری گل سن لے کن کھول کے، ٹھیک ہے نا؟ اپنے پیو نال جاونا ہے، او آ وی جاوے تے توں اونوں بلاونا وی نہیں ہے، سمجھ آئی ہے نا؟ ورنہ میرا مریا ہویا منہ ویکھسیں توں، سمجھ آئی ہے نا ہن؟ ہاں، انی گل یاد ذہن چ پا لے۔ اوئے بہن نوں کدی پھڑ لیا کر۔ آ گیا بھائی، بہو۔ پرے ہو، اورے مینوں چلو۔ کیوں لڑدی پئی اوہدے نال؟ کی کراں بھائی، لڑاں نہیں تے ہور کی کراں اوہدے نال؟ اچھا مینوں دسو، وکیل نال گل کر لئی اے؟ میں تینوں اک گل دساں؟ جی۔ جس گھر ترٹ گیا ہے، انہاں ساڈے نال رشتہ چھڈ دتا ہے۔ بچے اوہ جیہڑے تیرے کول ہن۔ جی۔ مڑ کیوں خرچیاں دا دعویٰ؟ مینوں ایہہ گل چنگی نہیں لگدی۔ مڑ بھائی میں کی کراں؟ توں اک کلا ایں کماندا ایں، میں کی کراں؟ مڑ میرے بچیاں دا اینا خرچہ، میرا اینا خرچہ، مڑ میں کی کراں؟ دس مینوں۔ او میری پریشانی ہے، تیری تے نہیں نا۔ او میرا کم ہے، میں مینج کر لیساں۔ توں انہاں چیزاں چھوڑ دے تے گل سن۔ جی۔ جس ویلے ساڈی رشتہ داری ختم ہو گئی۔ جی۔ اوہناں سانوں ایں چا کے سٹیا جویں اے ہولینڈ دا وٹا چا کے سٹیندا۔ جی۔ مڑ مانگا، انہاں چار ٹکیاں پچھے کیوں دھکے لیندی ایں عدالتاں دے وچ تے مینوں وی دھکے دینی ایں تے تماشا برادری چ بنائینی ایں مینوں وی۔ جی۔ تے آپ ہی بندی ایں، انہاں چیزاں چھڈ دے۔ چلو بھائی، جویں تسی راضی ہو نا، میں اوویں کرن نوں تیار ہاں۔ ٹھیک ہو گیا، میں اس گل دے بارے چ دوبارہ تہانوں نہیں آکھدی۔ میری گل سن۔ جی۔ میں اوتھے وکیل کرساں، او پیسے علیحدہ لے لیسی، ٹائم ویلا برباد ہوسی۔ اچھا۔ ہٹ کے برادری والے آکھن، "آہو میاں ہن ہلکا ہویا کھلوتا ہے پیسیاں پچھے۔" جی۔ اگے جس تیری شادی کوئی نہ ہوئی ہوئی، ماں پیو تے ساڈا نکیاں لا فوت ہو گیا۔ ہاں جی۔ کون کردا رہیا؟ تسی کردے رہے ہو بھائی۔ تے میں ایویں سمجھاں، ایتھے ترے بہن بھرا۔ جی۔ تے مڑ ترے ہوندے تے مڑ وی میں کرنا نا۔ جی بالکل۔ تے توں اک نہ پریشان ہو، سکون نال رہو۔ آ گئی سمجھ؟ جیہڑا کسے نال زیادتی کردا نا، اس کولوں میرا سوہنا رب پچھسی۔ جی بالکل۔ میں عدالتاں دے دھکے لواں تے تہانوں کھواونا کاں ہے؟ تاریخ تے جاونا تے سارا دن لے جانا ہے۔ وکیل وکھرے پیسے منگنے، لیڈر وکھرے پیسے منگنے، منشی وکھرے پیسے منگنے، آون جاون دا کرایہ، دیہاڑیاں تروڑساں۔ جی۔ T T T T T T. ہاں ماموں۔ او ٹھیک ہو؟ تے بہوں وسدی ہے۔ Hello, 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 hello. واہ، واہ، واہ۔ ویکھے نا، جیہڑا انہاں پھلاں نوں چھڈ گیا، جی۔ اس کی کھٹنا؟ بالکل۔ میرے اک بیلی مینوں آ گل سنائی۔ جی۔ اس تے ہن دو بچے، اس تے کسے بیلی تے۔ او چپ کر، ہن تیری گل میں نہیں پیا کردا، میں ہور کسے دی گل پیا کردا۔ اس نوں اگاں کوئی لڑکی پسند آ گئی۔ جی۔ تے اس اپنے بچے چھڈ دتے۔ 15-16 سال دوئی نال شادی کیتی اس، ہٹ کے اوہدے وچ اولاد کوئی نہ ہوئی، مڑ ہٹ کے پچھے تے پچھلا جس پہر آیا، بالاں نال بنا تے بالاں نوں گھاہ وی کوئی نہ گھتیا۔ توں دعا کر، ایہدا پچھلا پہرا ویکھنا ہے بندیاں تے، بندیاں اس تے تھکنا ہے۔ انشاءاللہ تعالیٰ ویکھ لینا ہے، ایہہ سارا کجھ ہوونا ہے ایہدے نال۔ ایہنے مینوں چھڈیا نا، بالاں نوں چھڈیا، ایہدے نال وی انج ہی ہوسی۔ چلو ٹھیک ہے، او خرم دے کپڑے لے کے آویں، میں تینوں پیسے دیساں۔ جی۔ او مامے دے چھوہر دیاں سنتاں نوں، اودے وی جاونا، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ چل وے تینوں میں نواواں، تے اپنی حال ویکھ توں ذرا۔ چل۔ ہیلو۔ ہاں علی، سنا۔ گیا نا جاب ول، کوئی نہیں لبھی یار۔ میرا وی ایف اے کمپلیٹ ہو گیا ہے۔ ہن جدے جویندا ہے، عوام منہ ول ویندی، اک ڈھیر برادری ویندی، اک بندہ پڑھدا سکول، چونی عزت کریندے ہن، اوہ آہندے نے لٹر پٹر ویہلا رہندا ہے۔ کوئی یار تیری لگ جاندی جاب، چلو میرا وی کوئی آسرا بن جاوے ہا۔ نہ ماں پیو ہن بڈھا ہویا پیا، چلو ہن اسی ہن کریے۔ انہاں سان جتنا انہاں دا حق ہے، انہاں سان پڑھایا لکھایا ہے۔ ہاں۔ چلو ایں کر، مڑ شامی آ نا، کوئی بہہ کریندے آں گھر دے نال وی۔ ہاں۔ دوئے علی دی سنا۔ اوہنوں نوکری لبھ گئی اوہنوں؟ کوئی نہیں سوہنی لبھی۔ کوئی نہیں یار، اج کل نوکریاں ہے نہیں کوئی نہ۔ پتہ نہیں بندہ کرے تے کرے کی۔ میرا عدنان نال ہی رابطہ ہویا، اوہ وی پیا آہندا بندہ ویہلا رہ رہ کے تھکا پیا ہن۔ اوہ کاش چنگا رہ گیا جیہڑا چھڈ گیا ٹائم سر، تے ہن اگے موٹر سائیکلاں دا کم سکھی ودا اگلا، اپنی دکان اس بنا لئی ہے۔ چلو، ٹھیک ہے۔ ایہہ بندہ کی کرے، بہت پریشان ہے۔ اوئے، اک واری ہور آویں نا آصف۔ او کولی چائی آ، کولی۔ آ جا، آ جا میرا پتر۔ ہاں ابا۔ اتے آواں؟ نہیں ابا، میں اتھے ٹھیک ہاں۔ دادا دسیندا ہا بھئی پیو دے نال جیہڑا بندہ اس اتھے برابری چ بہندا ہے نا، پتر ہووے یا جوائی ہووے، بھنیا بھتریا ہووے، او چندہ نہیں لددا۔ ہن میری گل سن، سب کو جاننا۔ تتھو ہتھ دائی ہے، ہتھ مچانی ہے۔ نہ، نہ، سب کو دائی۔ ہاں۔ اج میرا پتر کلیجی لے جاندی آ۔ تے میں کوئی دل چ دے سویرے پانے۔ آئے پتر کولی لے جا۔ او نہ ذری میرے پیو واسطے بھاجی دے۔ او دوویں پیو پتر رل کے کھا لیساں۔ ابا، کدی کدی انج گلاں کرینا ہے نا، میرا تلیا چری جاندا۔ اس ویلے میرا دل آہندا بھوئیں ویل دیوے نا، تے میں وچ لہہ جاواں۔ ابا، اج مینوں گل دس، ایہہ ایتھے جو لتاں دتیاں ہوئیاں نیں، سنج بیابان جنگل دے وچ، جدوں شہر وگ جاویے تاں اوتھے میں دیہاڑی دپا کریساں، تے میں تاں ماں تے پیو دی ہر خواہش پوری کریساں۔ میرا پتر، ہک مینوں دس، میرے ماں پیو دی قبراں ہی تھاں۔ تیری ماں دی قبر ہی تھاں، انہاں نوں چھوڑ کے وگ گیا۔ ہن ابا، انہاں قبراں نوں ویہندے رہیے تے جیہڑی اے میرے سامنے قبر بندی جاندی اپنے ارماناں دی، او بھلا میں کیویں برداشت کراں؟ اللہ تعالیٰ دے سدھے کر دے۔ اوہدے دروازے تے دیر ہے، اندھیر نہیں۔ پتہ نہیں ابا، کدوں ساڈیاں اللہ پوریاں کرنیاں۔ کریسی، کریسی اللہ، پوریاں کریسی۔ حالات ویہندا پیا ہیں؟ میرا وی دل آہندا ہے، میں وی سوہنے کپڑے ابا، اج دس تاں دس۔ اے شروع لا توں ہی توں ہتلا رہنا ایں، اے برادری والے جیہڑے ہیں نا، او ساتھوں پراں پراں تے رہندے نا۔ میرا پتر، جس میں برادری دے گھر جانا نا، او جناب عالی، ایں بھیڑے منہ نال میرے ادھروں دیکھنا، آکھنا کشا منگے نا۔ ساڈی غربت دی وجہ۔ چلو۔ ابا، اے پچھلے دیہاں دے وچ شادی ہوئی آ نا مسیراں دی، تے نائی ڈڈھی دیون آیا ودا، تے میتھوں پچھیا، واجد ہوراں دا گھر کیہڑا ہے؟ ہاں۔ تے میں آکھیا، آ سامنے وڈا گھر انہاں دے۔ تے میں پچھیا، میں تاں ساڈے ول وی ڈڈھی ہے نا؟ تے دو پیا آکھے، ایتھے نہیں، جیہڑے پنن والے نیں انہاں دے ول ڈڈھی تے ہی نہیں۔ تے انہاں آکھیا، اساں خاص خاص برادری نوں سڈنا۔ ہن ابا، اسی تاں برادری چ نکلے ہوئے ہاں۔ نکلے ہوئے ہاں۔ اسی نکلے ہوئے۔ اللہ تعالیٰ کریسی، او کرم کر دیسی۔ تے اسی وی امیر ہو جاساں۔ چلو، ہاں۔ ٹکر تاں چنگا لبھے۔ گل یاد آئی، اس آکھیا، او کوئی جوڑی ٹانگیاں دی، ہاں، بس کر دل کملا، کھٹ کائی نیوں سانگیاں دی۔ ایہدا مطلب ہے، اے سارے ساندے پیسیاں نال۔ پیسے، پیسے توں چلو علاوہ ٹھیک ہے، میں جانا۔ ہن میں تھی جا تے آکھساں ابا، یا مرن لگیاں منہ تروڑا ہوندا ہے، تے یا تاں شا منگن لگیاں ہوندا۔ پتر کوئی نہیں، اللہ سب تے کرم کر دیسی تے تھوڑی جہی انہاں کی بھاجی دے، اج میرا بہوں دل پیا کرے۔ چلو جانا۔ ہاں، تے ہنے آویں پتر۔ بھلا ابا۔ واہ میرا اللہ۔ میرا پتر میری پاروں کی کی نہیں کریندا۔ پیا آہندا، ابا توں شہر ٹر، اتھے میں مزدوری کریساں، تیرے ہر ارمان پورے کریساں۔ زیب، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، تس سناؤ؟ ٹھیک ہاں، کی کردا ودا؟ کوئی نہیں، ویہلا۔ تے پڑھائی کردا ودا؟ نہیں، میری ایف اے کمپلیٹ ہو گئی۔ او ایف اے کنا ہوندا ہے؟ 12۔ اللہ، 12۔ ہاں۔ تے نوکری دا سنا؟ انشاءاللہ لگ جاسی۔ کدوں تک لگ جاسی؟ ہاں، ہن لگ جاوے، میری تے ایہی دعا ہے میری، جتنی جلدی۔ چلو، اللہ کرے لگ جاوے تیری نوکری۔ ہاں جی۔ تے ہور سنا، گھر بار؟ الحمدللہ، تس سناؤ؟ میں بس ٹھیک ہاں، اللہ دا شکر ہے۔ تینوں پتہ ہے نا، ادوں میں طلاق لے لئی ہے۔ ہاں، علی کولوں؟ ہاں، اس کول میں طلاق لے لئی ہے تے ہن میرے کول، تینوں پتہ ہے، دو بال نے میرے، اک منڈا ہے تے اک کڑی ہے میری۔ صحیح۔ تے میرا بھرا تے او سو لبھدا پھردا میرے واسطے رشتہ۔ ہاں، رشتہ لبھدا پھردا ہے۔ تے میں تے فی الحال کرنا کوئی نہیں چاہندی ہاں نا۔ اللہ پاک کرم کرے تے کوئی اچھا رشتہ ہو جائے۔ میں کرنا نہیں چاہندی، توں رشتہ رشتہ کہندا پیا ہے۔ چلو نہ کر۔ ہاں۔ تو کدوں تک نوکری لگسی تیری؟ میری بھاویں مہینے تک لگ جاوے، بھاویں 6 مہینے لگ جاوے، بھاویں ہن دمی لگ جاوے۔ اپلائیاں کیتیاں ہوئیاں نے۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ اچھا، نہیں، ویسے تیری کدھرے منگنی ہوئی ہوئی ہے؟ نہیں، میری تے کوئی نہیں ہوئی۔ تے نالے حالے تے کوئی بندہ کماون جوگا ہو جاوے، کوئی اپنے پیراں تے کھلو جاوے، تاں منگنی کریساں نا۔ اللہ۔ ایویں کیویں کرا لوی منگنی؟ اچھا، توں نا مینوں فیر دسیں، ہے نا؟ جے تیری نوکری لگ جائے نا، مینوں دسیں۔ ٹھیک ہے، ہن توں جا۔ ایہہ بندہ صحیح ہے، اس دے نال ویاہ کرساں۔ بھائی نوں جا کے گل کرتی ہاں۔ ہر پاسے سجل بنی کھلوتی ہے۔ واجد پتر، کی حال ہے؟ ٹھیک ہاں چاچا۔ گاں تے توں چنگی رکھی ہوئی۔ اللہ نظر بد توں بچاوے۔ پتر، اک عرض ہے نکا جیہا۔ حکم کر چاچا۔ گل اے، مینوں بڑا دکھ لگا ہے۔ دکھ تاں مڑ پیو دادے نوں ہی لگدا ہے نا۔ ہاں جی، اپنے وڈیرے بندے نوں ہی لگدا نا، اپنے نوں لگدا ہے۔ اکثر دھی دا جیہڑا نا گھر خراب ہویا ہے نا، مینوں بڑا دکھ ہے تے میں ساری ساری رات سوچنا بھئی اے کیوں انج ہویا ہے۔ مڑ ویکھ لا، بچے وی ہیں۔ او نا، 100 دے وچوں نا، جی۔ اج توں 30، 40 سال پہلے نا، 90 جوڑے کامیاب ہوندے ہن، 10 نوں مسیں طلاق ہونی یا انہاں بوہے تے بیٹھے رہنے، طلاق وی کوئی نہ ہونی تے انہاں بوہے تے بیٹھے رہ جانا۔ انجے گل ہے، انجے گل۔ ہن جیہڑی ہے نا دنیا بڑی تیزی نال تبدیل ہوئی ہے۔ جی ہاں۔ بندے دمی مزاج ہو تے دوپہری ہور ہوندا تے دیگر ہور ہوندا۔ 40 توں 45% اے شرح ہے، ادھو ادھ گھر نہیں بندے۔ ہن میں منت کرن آیا۔ خیر ہووے۔ دھیاں بوہے تے تیں نہیں نہ باہائی رکھنی۔ نہیں۔ اللہ واسطے دا سوال ہے، جھولی کیتی کھلوتا۔ اوہدے بال تے اقصیٰ دی تے ساک مینوں دے چا پتر واسطے، تلو واسطے۔ اسی بال پال لیساں، سمجھ آئی؟ میرا جیہڑا پیو آ نا، بڑا جاننا۔ اس تیرے پیو دے خلاف گواہی دتی آ۔ چوری جو تیرے پیو کیتی، تھانے دار ہن طلبیا بھئی توں آ جیہڑیاں دو گائیں چھٹیاں۔ ہاں۔ مینڈر تے کس بندے نوں ویکھیا لے کے جاندیاں۔ ہاں۔ میرا پیو اس ویلے وقت وی انج آ۔ سادے بندے آ۔ اس دسیا چا۔ ہاں۔ بھئی تیرے پیو لے کے جاندا ویکھیا۔ ہاں۔ او تیرے پیو ہٹ کے ساڈیاں بکریاں چھڈ لئیاں، ساڈی تروکڑ چھڈ لئی، سانوں برادری دے وچ او بے عزت کیتی اس۔ میرے پیو دے رشتے ہوئے ہویا، او تھڑکائے اس۔ ابا ساریاں گلاں دسدا، ساریاں گلاں ابے دس کے گیا۔ اچھا، مڑ آئے میں اقصیٰ دا کرن لگوں، توں او نال لگا گیوں، توں آکھیا ایدے نہ کرو، میں تھانوں لے دینا رشتہ۔ مڑ اے رس کے آئی پچھلے سال، توں آکھیا چھڈ دے کسر، میں تینوں پرنیندا۔ مڑ بندے پئے تے رسائی ہو گئی، مڑ 6 مہینے پہلے مڑ رس کے آئی، توں مڑ آکھیا چھڈ دے، میں تینوں پرنیندا۔ ہن جے میری بھین نوں طلاق ہو گئی ہے تے توں آ گیا ہیں پوچے مارن۔ انہاں گلاں تے مٹی پا۔ مٹی کیویں پاواں؟ مٹی بندہ پا لیندا۔ مینوں مٹی دس میں کیویں پاواں؟ مٹی تاں میں سر اچ گھتنی ہوئی جس ویلے تینوں ساک چ دیوݨ ہویا۔ مینوں ہر بندے آکھنا، لکھ دی لعنت ای۔ پہلے ملنگی دے پیو تیرے پیو نوں امب تے چاڑھی رکھیا۔ مڑ اس تیری بھین دا گھر نہ بنن دتا۔ ہن اج توں آیا کھلوتا، او بھین میں تینوں چ دیواں۔ بندے مینوں کی آکھسن؟ یا تینوں کوئی نہیں شرم آئی چاچا ٹرن لگیاں گھروں؟ پتر میں اے جو اوتھے جو کنک گڈی وے۔ ہاں۔ تے کی چاونی مڑ وساکھ وچ؟ کنک ہی چاونی۔ کہ منجی؟ نہیں، منجی تاں نہیں، مڑ کنک۔ مکئی؟ کچھ وی نہیں، کنک چاونی۔ تے چا۔ پتر میں محنت کرن آیا ہاں۔ انہاں گلاں تے اگر لڑائیاں شروع اے بوہے تے بیٹھی رہسی نا۔ ٹکر توں کوئی بندہ مویا ہے؟ نہیں۔ ہیں؟ کدی سنیا ای بھئی آ تے بھکھ توں مر گئے؟ نہیں، نہیں، ٹکر تے کوئی نہیں بندہ۔ تے جنہاں دا کرن والا ہووے؟ ہاں، تے اس توں کھاندے ہی رہنا۔ جنہاں دے نہیں کرن والے ہوندے، او رب انہاں نوں ہی نہیں مریندا بھکھ تے۔ ہاں، تے میں تے رب ہتھ دتے ہوئے۔ تے تیرے پتر توں سوا وی سارے بندے ہن جیہڑے ٹرے ہوئے میرے۔ میری بھین دا ناں وی تیری زبان تے نہ آوے، تے نہ تیرے پتر دی زبان تے۔ سانوں کوئی وسر نہیں گئیاں۔ ٹھیک ہے میرا پتر۔ بل وی جا ترما لیا۔ اوئے ہوئے ہوئے۔ او توبہ۔ ابا دودھ، 11ویں آ دودھ لیا رکھیا۔ اچھا۔ متھا تے چاول پا تے نا، کھیر بنساں، سعودی دری پا تے۔ ابا سنا۔ او پتر کی سناواں؟ اے دعا کیتی کر شالا غریب کوئی نہ ہووے۔ کی مطلب؟ میرا پتر اوہدی محنت کیتی، او کوئی سو بہانے بناون لگ گیا، تیرے پیو آئے کیتا تے تیرے پیو آئے کیتا تے آئے لڑائی پے گئی تے آئے مڑ اگوں توں انج کیتا، توں اقصیٰ دے پاروں لتاں ماریاں، جیہڑے گھر آندے آن تے انہاں نوں توں آہنا میں تہانوں کدوں رشتہ لے دینا۔ ابا۔ سو بہانے او کر گیا۔ ابا، اونوں توں آکھنا، اسی تاں ساریاں لڑائیاں مٹاون آئے تھلے آں۔ ساڈی تاں جھولی، اسی لڑن تاں نہیں آئے۔ پتر جھولی کیتی ہم۔ میں کہا میں لڑائی تاں مٹاون آیا کھلوتا۔ تے اوہدے بال ہی پلساں تے ساندے اس کہ نہیں۔ ہن کہ زبان تے نہ دھی میری بہن دا لے، ہاں۔ ہن لیسیں نا، تے میں تے نہ کجھ ہور کرے تے، او تے بڑا پٹی پیا۔ اچھا، کوئی گل نہیں، او جانے۔ ابا، میں ہک واری نا اقصیٰ نوں ملدا۔ پتر کی ملنا ہے؟ بدھی چھٹی دا ذمہ وار واجد۔ ابا نہیں، جیہڑا سر دا بھار ہوندا ہے نا، او پیراں تے ہوندا ہے۔ تے اونوں پتہ ہوندا ہے جیہدے نال اس تے بیتدی پئی ہوندی۔ توں اے ویکھ، اے دواڑ دی گل ہے، شنا مچانی نوں ڈٹھے؟ رس تے آئی ہوئی ہے۔ آئی ہوئی۔ نال دو بال ہئی سوں۔ ہئی سوں۔ اوہدے نال بھرجائیاں تے بھرا تیری تار تے رہندا۔ بس۔ توتیاں دی لت ہی لتیندے۔ ہن او آسیاں پاسیاں تے روندی ودی ہے۔ تے رو تے آہندی ہے، میں بھیڑا تار بیٹھی ہاں، جیہڑا اپنے گھر والے نال لڑ تے آئی ہاں۔ میرے تے کوئی بندہ رسائی چا کراوے تے میں تہانوں مٹھیائی کھویساں۔ ابا ہو سکدا ہے اوہدے دل وچ تے گل ہوندی وی ہے تے میں جا تے ٹکر لینا۔ میرا پتر، میں تے تینوں کوئی نہیں آہندا بھائی جا ٹکر۔ تیرا دل ہے تے توں ٹکر لا۔ ابا، ساڈی جو تھالی دے وچ آٹا ہے، ہن تھے آلے وی سانوں دن تے دیون توں اتے تے ستے تھلے۔ ادلے آہندے نو۔ آؤ ویکھے نا، توے دا کی حالات کیتے ہوئے۔ اچھا، دھو لینا۔ راتی نا ماسی سسینہ بیٹھی آئی آ تندور تے۔ ہاں۔ تے میں انہوں آکھیا، ماسی سسینہ، آ ساڈے دو پیڑے تے تار چا۔ تے پیا سیاوے، ایہہ آٹا تاں ای ددھ ہویا۔ متھا آٹا میں ماسی ددھ ہے تے مینوں پیا آہندے آ، ایہہ دس، ایہہ ہن تیرا داڑھا وی بدھا ہویا کھلا تے بدھا جج ہویا کھلا۔ تے پیو نوں ہتھ دیں پرناوے، تہاڈا توڑا کوئی دنھن پتاون والا ہووے، اسی تہاڈیاں نوکریاں ایتھے۔ اللہ خیر کریسی، میں ہن ٹر پیا نا، میں بہندا نہیں، میں اس لے بس جے پتر دی شادی کر کے بس۔ چلو ابا، مینوں ہک واری استاد نوں ملن دی اجازت دے، پیو میں دعا دے۔ چلو میرا پتر توں جا، مل آ۔ میں چل نا، ہاں۔ اودے جانا۔ ہاں، توں جا۔ آ توں ہن ددھ دا دھیان رکھ تے میں لئی آواں اتھوں اپنا کریانے دا۔ کوئی کپڑیاں دا سوٹ نا کسے کول منگ لئیں، کسے بیلی توں منگ لئیں۔ میں آئے پا کے جاویں تے۔ نہیں ابا، جنہاں ساتھیا سانوں لینا ہے نا، انہاں تھپڑیاں چ لین تاں تاں گل۔ آ۔ ایہہ گل تیری سچ۔ پتی کائی نوں، پتی لئی آ۔ ہاں جی جناب، ہور سناؤ، ٹھیک ہو؟ مظاہر ہے؟ ہاں جی۔ ہور سناؤ، ٹھیک ہو؟ ایتھے کیوں بیٹھا ہے؟ ایویں جھٹ بیٹھا سی آئے۔ ویہلے پھردے آں اک واری۔ کیوں؟ پڑھائی کمپلیٹ ہو گئی، اپلائی شپلائی کیتی ہوئی، اللہ بھاں لبھ لیسی مڑ کدائیں۔ ہن کتنا کیتے؟ F A. F A والی گل بات ہے کوئی نہ۔ کاہلا پیا کہ اگاں پڑھیندا نوں پیا؟ نہیں، کوئی نہیں، گھر دے حالات تھوڑے جیہے ہن حساب اس دے۔ مڑ کوئی کدے منہ مارے نوکری شوکری واسطے؟ دو ترے پاسے اپلائی کیتی ہے۔ ہاں۔ مطلب ٹائم ہے۔ میں تینوں اک گل دساں؟ جیہڑا ہوندا ہے نا سٹوڈنٹ، تے ہٹ کے اوہ چھڈ دیندا پڑھائی، اس توں نہ دیہاڑی ہوندی، ہنر سکھن the time ہی اس کول لگ جاندا۔ بالکل۔ اوہ ہو جاندا لٹور۔ لٹور۔ ایویں نا، نوکری پتہ ہی کداں لبھنی؟ کوئی پتہ نہیں۔ کنفرم کوئی نہیں نا؟ نہیں۔ تے ہن توں ہنر وی کوئی نوں سکھ سکدا۔ نہیں۔ ایں کرو۔ وگ جا بوانے۔ اوتھے میرا بیلی ای راہ عثمان۔ راہ عثمان؟ ہاں۔ اچھا۔ آ بوانے وڑدے آئی ساتھ بھٹھا نہیں زیرو پوائنٹ تے، مامدی بھٹھا۔ ویکھ لیا، ویکھ لیا۔ اچھا، اوہ اس کول جاویں تے اوہنوں جا کے آکھیں بھئی واجد پیا آہندا میرے نال رابطہ کرے۔ اوہ جس میرے نال رابطہ کرسی۔ اوتھے منشی کول توں رہنا۔ گھر ویہلا نوں ودا۔ ویہلا۔ کتنے دیں دا؟ میں تاں چون دینہہ ہو گئے، چون، 15-20 دینہہ ہو گئے۔ ایتھے توں کئی دینہہ ویہلے رہنا۔ اوتھے منشی پنا سکھ لا۔ ہاں۔ 3-4 مہینیاں دے وچ تیرے ہتھ سدھے ہو جاسن، تنخواہ تھوڑی بالی تیں دتی رکھ سکدی، ایسا منشی بن گیو۔ جے نوکری دا جگاڑ کدے لگ جاوے، تے لگ جاوے، نہیں تاں بھٹھیاں دے منشی وی بہوں مال چھاپدے نیں۔ چلو۔ ویہلے رہن دی عادت پئی گئی نا، تین تیراں چ چھورا لگا جاسے۔ سمجھ آئی کہ کوئی نہ؟ ٹھیک۔ ایہہ ہن میری گل جیہڑی ہے، کناں سناں چوں نہ مار جاویں۔ چلو نہیں، نہیں، میں جاساں لازمی تے۔ ہاں۔ گل تاں صحیح کریندا پیا، بندہ ویہلا رہ رہ کے۔ مکھیاں کنیاں، پانی بعد چ پینی آں، پہلے انہاں نوں اتے کپڑا دینی آں۔ اوئے ہوئے اللہ، انیاں گندیاں مکھیاں۔ اوئے ودے ہو؟ کون ہے؟ اگاں لنگھ گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے پھپھیر؟ ٹھیک، اللہ دا شکر ہے۔ دھیراں طرح ویندی پئی ہے بڑی ہے۔ کی گل ہے، منہ ولیٹی کھلی؟ ہاں؟ تیرے کوں مشک آندی پئی ہے۔ ہاں، دوئے دی ہوونی۔ تے ہے ہی دوئے دی مشک آندی پئی ہے۔ اچھا، میں نہا کے کوئی نہیں آیا؟ ہاں؟ نہا کے کوئی نہیں آیا؟ نہیں، نہاتا تاں ہم، او مڑ او تاں میں نہ دوا شوا تھپیندا ہے، تے گل کرنی آ تیرے نال۔ کر۔ تبڑی سے تاں نہیں۔ ابا آیا ہا واجد تول، تیرے تول۔ تے واجد تاں جواب دتا، تے میں آکھیا بھئی میں پھپھیر نوں جا ملدا، بھئی میں تیرے بالاں دی ذمہ واری وی چیساں، انہاں دا خرچہ وی میں چیساں، تیرا خرچہ وی چیساں۔ گھر دے وچ اسی صرف پیو پتر ہاں، ہور نہ کوئی روندی نہ روندا، نہ تیرے نال کوئی لڑن والا، نہ سس نہ ننان۔ تے کی مطلب ہے تیرا؟ میرا مطلب ایہہ ہے بھئی، میں تیرے نال نکاح کرن۔ توں اپنی شکل ویکھی آئینے وچ؟ تیرے کول مشک انی آندی پئی ہے گوہے دی، میں تیرے نال ویاہ کرنا ہے؟ جیہڑا تھاپیاں ویچ اپنا گزارا کردا، تسی میرے بالاں دا کی گزارا کروانا؟ کی انہاں دے خرچے چکنے نیں؟ میرے کی خرچے چکنے نیں؟ اساں حالات ہمیشہ ہکو جیہے نہیں رہندے، اللہ سوہنا بدل دیسی۔ مینوں تیرے نال کوئی گل نہیں کرنی ہے، ٹھیک ہے نا؟ بڑی امید لے کے آیا۔ اے ویکھ، میرے حال تے مینوں بشک دوو، ٹھیک ہے نا؟ میں تہاڈے جیہاں نوں بلا کے نہیں راضی، تے توں مینوں کہنا میں تیرے نال ویاہ کراں؟ گھر تاں دشمن وی آ جاوے نا، تے اوہدی وی بندے نہیں میں دشمن نال گل کر لیساں، میں تہاڈے نال کوئی گل نہیں کرنی، سمجھ آئی ہے؟ آئندہ خبردار میرے بارے چ کوئی گل نہیں کرنی، نہ میرے بھائی نال کرنی ہے تے نہ میرے نال کرنی ہے۔ او تے شکر ہے اللہ دا کہ اوہنے تہانوں نہ کر چھوڑی ہے۔ چلو ٹھیک۔ نکل جاؤ اتھوں میرے گھروں۔ بے غیرت، جے میرے آ کے میرے نال ویاہ دی گل کردے نیں، کیوں کرن میرے نال؟ میں انہاں توں ڈھیر سوہنی آں، اللہ کرسی ہور لبھ جاسی۔ او بھائیا ملنگی ودا ایں؟ ہاں بھائیا۔ السلام علیکم۔ کی حال اے؟ ٹھیک اے؟ توں ٹھیک ایں؟ بالاں دی سنا، ٹھیک ودے؟ او بالاں توں چھڈ، انہاں خیر اللہ دی اے، توں مینوں ایہہ دس بھئی کوئی بندیائی والا وی کم ای نے یا کوئی نہ؟ خیر ہووے، کی ہویا؟ بلادری میرا بھرا تھانوں اگے چھڈ دتا، شادیاں میواں تے آون جاون تہاڈے نال انہاں ایں کر کے لیکاں مار چھڈیا۔ ہاں بھائی، کاٹ کاٹ چھوڑے۔ تے ہن جیہڑا تیرا پتر اے، ہاں۔ اوئے اونوں کجھ نیک کماں تے لا، جیہڑیاں بھیڑیاں کماں تے لگا کھلوتا، انہاں گھاٹا ای نیں، رڑیاں ہو جاندیاں نیں۔ ایہہ چھڈ دیو، بلادری چوں تاں اگے نکل گئے ہو۔ کجھ نہیں کریندا، او صحیح اے۔ او کی کریندا، دس؟ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ تیرا جمیا تے اینوں کوئی نہیں سر پئی لگدی بھئی میرا پتر کی کریندا ودا، توں ہی مڑ سچی اے بلادری، سچی اے۔ بلادری دا کوئی نہیں گناہ۔ بھائیا، بجھارتاں نہ پا بن گل دا۔ بجھارت کائی نہیں، جیہڑا او سنگر ریاض کول 300 روپے لینا یا؟ ہاں، تھاپیاں لے گیا۔ او موچی کول؟ ہاں، تھاپیاں لے گیا۔ او ادوں لے کے نا اس جوئے چ ٹپا چھڈے تے ہن جیہڑا اے، ہاں۔ او جیہڑیاں پرچیاں جیہاں نہیں ہوندیاں، بونڈاں جیہاں دیاں۔ ہاں، ہاں، ہاں۔ انہاں دے وچ خیال لگا کھلوتی، ہن او لیندا ودے، مڑ نہ آکھیں بھئی میں دسیا کوئی نہیں سو۔ میں تینوں بھرا کر کے گل دسیندا پیوں، تے گھر دے اُتے کنٹرول کر تے کجھ اولاد نوں اپنے ہتھ تے رکھ۔ بھلا ہووے تیرا، توں دسیا تے میں اج اوہدے کول پچھ لینا۔ ہاں، میں جگہ لگیا جاندا تے میں آکھیا بھئی ایتھے اوہدا پتہ کر لے تے ہن کوئی آکھی جاواں بھئی آ کوئی سیاݨے والا کم کرو، کوئی بلادری نال وی ورتو۔ بلادری تھوا چاہی جاندی نے تے چنگا اللہ نوں سونپیا، میں جاندا پیوں۔ ٹھیک اے میرا بھرا، میں اے میرا بھرا، میں تیری منت کرینا، گبھرو پتر ای، اونوں نیک کماں تے لا، اجاڑا نہ گھر دا کرو۔ تاں تباہ نہیں کیتی کھلوتا میں۔ ایہہ ہن شروع ہو گیا بونڈ لین تے جوا کھیڈن۔ تلو، توں اج نوں بچ سکدا۔ اج تیرے نال میں او حشر کرنا اے نا، جیہڑا کسے نہ کیتا ہووے۔ کی کریندا اے؟ اتنا ہی بھکھ نہیں پئی ساڈی نکلدی۔ ابا، ونا اے۔ ہاں، ہاں، میں ونا، ونا۔ ابا، توں دس تے سہی۔ اوئے ابا، دس، سن تاں لو میری۔ اوئے ابا، ہویا تے؟ بے غیرت۔ او کدے ہی نہیں پیسے، ریاض موچی والے۔ ہیں؟ بونڈ لیندا ونا اج کل۔ او بے غیرت، جوا کھیڈنا اے۔ توں بندہ بننا اے کوئی نہ۔ مار لئی، مار لئی۔ مبارک سہی۔ ہن مڑ کے ہی مبارک اے۔ ابا، ساڈی غربت مک گئی اے۔ او کیویں؟ او کیویں ساڈی غربت مکی؟ ہن جیہڑے بندے ساڈے توں نفرت کریندے ہن، ہاں۔ ہن انہاں بندیاں نوں توں ٹھڈے مارنے۔ ابا، 30 لکھ دا انعام لبھے میرا۔ ریاض موچی توں 300 روپیہ لینا ہی؟ ہاں، ہاں، ہاں۔ تھاپیاں والا۔ ہاں، ہاں۔ او وی لیا تے ڈامے ماچھی توں 250 لیا۔ تے میں او پتھوڑا جیہا کھیڈیا بانڈ دا۔ او لبھ گیا۔ او پیسے ٹھیک ہے نہیں؟ ابا، پیسے ٹھیک آ سن کل یا پرسوں۔ میں اتھے میں مبارک پیو نوں دینا تے پیو مینوں معلوم ہوندا جیویں میں تھانے وڑیا آں۔ ابا، ہن تاں خوش ہو جا۔ او واہ، میرا پترو۔ واہ، واہ، واہ۔ میں نا ڈامو نائی نوں سدی لیاواں۔ ہاں۔ تے دے تے دھرنی اللہ واسطے دی مڈنی۔ او تو پیسے تے ڈھیون۔ اوئے ابا، پیسے سمجھ ڈھی دا اینوں۔ واہ، واہ، ہاں۔ واہ، واہ۔ کپڑے میں لے دیویں۔ ہاں، شال، شال، ابا۔ واہ، میرا پتر، بمب کڈھ دتی گئی بھائی۔ واجد، ہن میں تینوں دسیساں بھائی امیر بندہ کیویں ہوندا اے۔ ہن تینوں دسنا اے ایتھے میں۔ ہاں، شکر اے دھپ نکلی اے۔ کچھیاں سکیاں کوئی نہ۔ بھائی اوئے۔ خیر ہووے۔ گل سنی اے اک؟ مینوں نا نال والی گوانڈن نہیں اے ساڈی، ہاں۔ اوہنے دسیا اے کہ ٹلو دا نا 30 لکھ دا انعام نکلیا ای۔ ہاں، میں وی سنیا۔ تے انہاں نوں جا کے پچھ آئیے۔ کی پچھیا جی؟ پیسیاں دا انہاں نوں نکلیا جے انعام، انہاں نوں پچھ کے آنے، جنہاں نوں کل تک، جنہاں کول گوہے دے مشکاں آندیاں سن، انہاں نے ویکھ 30 لکھ دا انعام۔ میں تے اکثر میں ساری گل سمجھدا، میں بال نہیں۔ میرے کول چاچے ملنگی منگیا رشتہ تیرا۔ جی۔ تے میں ہن دتا جواب۔ تے جیہڑا اگلا سائیں ہے تیرا، جی۔ علی، او نشہ کردا نا۔ ہاں۔ اس توں چوکا چھڑایا ہے۔ تے ہن جواری تے تینوں گھت سٹاں۔ جواری؟ تے جوئے چوں ہی نکلیا ای نے نا۔ کملیاں گلاں نہ کیتیاں کر۔ جیہڑا ہک واری ڈنگی جاندا ہے نا، او دوئی واری اوہو جیہے سوراخ توں نہیں ڈنگیندا۔ ہائے اللہ، میں ہن کیویں مناواں اینوں؟ میں اونوں نہ کر بیٹھی آں میں۔ ابا، ہن تاں اس آسیا اللہ پاک دی دتی ہوئی ہر شے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او پتر، کی حال ہے؟ ٹھیک ہاں چاچا۔ کدھر جاندا پیا؟ نواں لیا۔ جی ہاں، ویکھیا۔ اپنا مکان وی بنا لئے سے۔ ہن تاں اللہ دا دتا ہویا ساڈے توں سارا کجھ اے۔ ویکھ لا، منہ ایہو نہیں رہے۔ تے ادا جاندے پئے سے تہاڈے ول۔ میں آکھیا شاید اس ویلے غربت دی وجہ توں سانوں انہاں دے چھڈیا۔ ہاں۔ تے ہن تاں اللہ دا دتا ہویا سارا کجھ اے۔ اسی ہن وی ہو جانے بلادری واسطے نا بالکل صاف تے ستھرے ہاں۔ رشتے واسطے مڑ اسی آمین میں کریندا پیا تے ابے نوں وی لے آندا۔ توں اگے وی لٹ آئیں تے توں ہن وی لٹ ایں۔ دوبارہ نہ ایہہ گل، تیری شریعت بنیا تھلا۔ میں پیا آہنا بھئی توں اگے وی لٹ آئیں تے ہن وی لٹ ایں۔ چاچا، توں تاں نبھائی کھلوتا ایں۔ ہاں۔ مار کے چونہہ کدھاں دی گل لگا۔ اوہ ہتھ ہی تر، میلا پیا کرینا ستو تور۔ ایمان دی گل کریں۔ ہاں۔ ایہہ حرام دی کمائی نال۔ حرام سے جو انعام نکلیا۔ انعام کیہڑی شے؟ توں ریس جتیا یا گھوڑا بھجائے یا کوئی پاکستان واسطے چنگا کم کیتا ای بھئی تینوں حکومت انعام دتا ہووے؟ او جوا ہی کھیڈیا ای نا۔ ہاں، جوا کھیڈیا۔ تے میری ہک بہن دے گھر والے چھڈیا اونوں، نشے دی لت تے لگ گیا۔ تے پچھوں میں جواری نوں چا دیواں۔ ہن 30 لکھ ہے تے پرسوں 30,000 وی جیب وچ کوئی نہ ہووی۔ تے مڑ گھر دے بھانڈے ویچ کے تے جوا کھیڈدا وتے۔ حرام حرام ہوندا ہے۔ ایہہ پیسے جیہڑے تینوں دسدے پئے، ایہہ ملنگی 4 دن ٹھہر جا۔ میں تیرے کول پچھساں پیسے کدوں آ۔ توں انج کریسیں نا۔ او کھوہ دی مٹی کھوہ دے وچ جامنی ہے۔ توں جیہدے دل ہی پرنی لا، لیکن میں تینوں بہن کوئی نوں دیونی۔ توں مڈھوں وی نہ دے، ابا سن لے، ایہہ ہن ضد سڑدا پیا۔ ہاں، اسی ہن ساڈے کول ہر شے ہے، اسی لے لیساں، ہور دوں لے لینے آں۔